مضمون ہمیں جلیاں والے باغ دا سانجا خون ہم سب دی رام کہانی دا مضمون ہمیں جلیاں والے باغ دا سانجا خون ہمیں شیر جی کے جس دی نت پڑی ہے فرقہ بازی نے جس دی نت پڑی ہے فرقہ بازی نے گنتنتر دا او بے بس قانون ہم ہے گنتنتر دا او بے بس قانون ہم ہے اگلا شعر ہے کہ بھگتاں ہویا جس تو حق شہیدی دا بھگتاں ہویا جس تو حق شہیدی دا بچ ہوا دے پٹکی پھردی جون ہم ہے بچ ہوا دے پٹکی پھرتی جون ہم ہے بہن کتے نہ دیتا جس نو لالچ دیتی بہن کتے نہ دیتا جس نو لالچ نے بے گھر بے در ہویا ایک سکون ہم ہے بے در بے گھر ہویا ایک سکون ہم ہے جس تے اگن بیج بھرشٹاچاری دے جس تے اگن بیج بھرشٹاچاری دے بوجھل ترتی چکی کھڑا سکون ہمیں بوجھل ترتی چکی کھڑا سکون ہمیں دنیا کچھ بھی سمجھے نور محمد نو دنیا کچھ بھی سمجھے نور محمد نو پر اپنے کھیتر دا افلاطون اپنے دنیا کچھ بھی سمجھے نور محمد نو پر اپنے کھیتر دا افلاطون ہمیں افلاطون نے اس بار کہا سی کہ میرے گنراج دے اندر کمیاں لئی کوئی تھا نہیں پر نور محمد نور ورگے شاعر جدوں خود افلاطونی لہجے میں اپنی گل کر دے تاں کبتا اس میں بہت بڑا دخل دیندی ہے اس کوی دربار میں شامل ہونے والے سارے کمیاں دا میں نیت نریندر کور جی رنجیت سنگھ چوری جی راملا اروڑا جی تے نور محمد نور جی دا شکر گزار ہوں اور میں تہاڈا ہوسٹ اس پروگرام دا میزبان گسید بہار والا تہاڈے کو اجازت چاہنا چاہوں گا بولے تو سی کبھی سبھا سن رہے تھے پاگ لہرے سن گرتےج کوہار والا نور محمد نور نیت نریندر کور پرامیلا اروڑا تے رنجیت سنگھ توری اے آکاش ونی دا جلندر کیندر تے فلم سنگیت فلمی گیتن پروگرام چلو پہلا سنو آئے دن بہار کے فلم شو لتا منگیشکر دا گایا گیت گیت لکھا ہے آنند بخشی نے ایڈیٹرز تیار کیتی ہے لکشمی کانت پیاری لال نے
超级大回转，然后回转两下，超级大回转是你障碍体现的。中国选手朱大旭和马华元连攀行七次回转，参加比赛已经结束。斯洛伐克选手获得金牌，朱大旭获得银牌，这是他在本届冬残奥会的第三枚金牌。中国选手获得银牌。最后一个出场的就是中国队运动员朱大旭，期待朱大旭能。
मैंने ही पेरिस की जिंदगी सुना मोहम्मद रफी आशा भोसले यहाँ बात